روزہ نہیں رکھا تو بے روزہ ہو سکتا ہے؟ سید ہے نا، سید خاندان ہے، اللہ دیا بندہ. میں سمجھ نہیں آتی، میں مینوں بھی آتی کہ میں کہ میں 30 روزے سارے رکھے نہیں پورے ٹکا کے. اچھا جی، تو میں نماز بھی اگے پیچھے قضا پڑھنا، تو رمضان چ ساریا قضا بھی نہیں پوریا ٹکا کے پڑھیا. اچھا جی، میں پھر عید والے دن مینوں کم از کم ہاشمی تو ہو جانا چاہیے سی. یار اِنہ جو کام کیتا ہے، تو جے بندہ نکی تو ہاشمی ہو جائے تو وڈی تو قربانی وڈی ساری دے کے تو سید تو ہولی ہولی ہو ہی جاتا نا. اے ہولی ہولی والا کم نہیں، وہ دے واسطے علی جیسا پیو ہونا ضروری. مالا تانوں جزائے خیر دے، وہ دے واسطے زہرا جیسی ماں ہونا ضروری. باقاعدہ ایک خاندان ہے جی، جس خاندان نو سید کیا جاندہ، ایک خاندان ہے جہاں تعلق حضرت علی ابن ابی طالب نال ہے. بندے ہوئے کتنے ٹر گئے نے جڑے اندر سارے برابر نے، جنہیں اتنے سید بیٹھے ہو بولو جی تھوڑے تے صدقہ حلال ہے کہ حرام ہے؟ حرام ہے، تے میرے تے حلال ہے. معاف کرنا، عمران خان تے بھی حلال ہے، جہانگیر ترین تے بھی حلال ہے. جدہ جہاز اپنا ہوئے نا سید نہ ہوئے، صدقہ ہوتے تے حلال ہوں گا. میں نہ جدہ جہاز اپنا ہوئے تے سید نہ ہوئے، صدقہ ہو دے تے حلال ہوندا ہے. اپنی سائیکل بھی نہ ہوئے تے سید ہوئے، صدقہ ہو دے تے حرام ہوندا ہے. ہن پتہ لگے علی کنو آندے نے صدقہ جاواں. اولاد علی تے صدقہ حرام ہے، اولاد حیدر کرار تے صدقہ حرام ہے. قبلہ میں بھی پڑھیا کہ حضرت علی دی او اولاد جڑی جناب سیدہ وچوں نہیں، انہاں تے بھی صدقہ حرام ہے. اولاد علی تے صدقہ، اے سید سید نو صدقہ دے سکدا جی، سید سید نو صدقہ دے سکتا ہے، کیونکہ وہ آپس وچ برابر نے، آپس وچ برابر نے، اسی انہاں دے برابر نہیں نا. جنہ سید تے صدقہ حرام ہے وہ حضرت علی دی وجہ تو حرام ہے کہ سارے اولاد علی نے. بندیاں نو ویسے شرم آنی چاہیے جدوں اسی اینا جیسے نہیں او دے جیسے کیسے ہو جائیں. مولا تانو جزائے خیر دے. ایک اہم گل کرنا چاہنا جی، تہاڈی قبلہ موجودگی چ اہم گل کرنا چاہنا کہ جڑے غیر سید نے وہ مہربانی کر اپنے خون دا حق ادا کر کہ اپنی اولاد نو دس کے جان کہ بیٹا اسی امیر ضرور ہاں، لیکن یہ جڑے سید نے ساڈے گوانڈ وچ انہاں تے صدقہ حرام ہے. اسی غریب ہو جائیے تے ساڈے تے حلال ہے. بچیا ساڈے وچ حلال حرام دا فرق ہے، ساڈے وچ تے ساڈے ہمسایاں وچ حلال حرام دا فرق ہے. جڑا دس کے جائے اولاد نو او ہی حلال ہے، حلال او ہی ہے جڑا اولاد نو دس کے جائے. یہ دا مطلب ہے یہ ساڈا حق ہے کہ اسی اپنی اولاد نو دسیے کہ اسی اینا جیسے نہیں. ایک سادات کے گزارش ہے، او میں گزارش کر رہا ڈر کے. بھائی گزارش ڈر کی کری دی ہے، گزارش آئی تک نہ کری، گزارش آج ہی کری دی ہے. میں منہ بھی گزارش والا بنا رہی ہوں تو جڑے سید نے کہیں ترلے والا منہ بنانا، جڑے سید بیٹھے نے وہ میرا ترلا سننا ہے. ایک مہربانی تسی بھی کرو، یہ ساڈا حق ہے. اسی اگر حلال زادے ہاں تو اسی اپنی اولاد نو دساں گے کہ بیٹا اسی ہو رہا اے ہو رہے ہیں، ساڈے تے انہاں وچ حلال حرام دا فرق ہے. جڑے سید ہو تسی ایک مہربانی کرو، تسی بھی اپنی اولاد وچ کانفیڈینس پیدا کرو کہ بچیا وزیر اعظم بھی ہو جائے نا غیر سید تے ساڈے برابر نہیں آ سکتا، صدر بھی ہو جائے نا غیر سید تے بچیا ساڈے برابر نہیں آ سکتا. ساڈے وچ تے انہاں وچ خوراک دا حلال حرام دا فرق ہے. جڑے ویلے تسی اپنے بچیاں نو دس دیو گے نا کہ بیٹا اے وزیر اعظم بھی ہو جائے نا غیر سید تے ساڈی برابری نہیں کر سکتے، پھر کوئی سید زادی کسے امتی نو اپنی جتی تے بھی نہیں لکھے گی. صدقہ جاواں، مولا تانوں جزائے خیر عطا فرمائے. قبلہ جتھے اساں پکی کرنی ہے، دیکھو جڑا ایسی حرکت کرتا ہے اسی بائی کاٹ کر سکنے، جڑا ایسی حرکت کرتا ہے اسی تو دور ہو سکنے، جڑا ایسی حرکت کرتا ہے اسی انہوں پاتا کیتا کہہ سکنے ہیں. لیکن ایک مہربانی فرماؤ نا، اس سید زادی بچے ایک کانفیڈنس کیسے آ گیا کہ اے بھی کچھ ہے،
ये भी कुछ है जिसे पता हो सदका मुझ पे हराम है इस पे हलाल है, वो खुद ही उसको अपना कुफ्र नहीं समझती। मौला थानू जजाए खैर अता फरमा, मेहरबानी। मैं गुजारिश सी, बहुत शुक्रिया किबला जी, किबला मैं गुजारिश सी जड़ी कर दी है, वो खुद ही उसे अपना कुफ्र न समझे, खुद ही उसे अपने बराबर न समझे। क्या वो जानती नहीं कि मेरा बाप अली है, मां बतूल है? शुक्रिया, शुक्रिया कि हलाल हराम का फर्क है, मकरूह का फर्क नहीं यार, मकरूह का फर्क नहीं। जेडे बंदे कानून कानून आते हैं और जेडे कानून चो भी अलफ कट छड़ कानून सारे वास्ते भाई जी बराबर है। खबरदार, कानून उनके लिए बराबर है जो आपस में बराबर है। क्या बात है मौला भाई, थानू जजाए खैर देवे। कानून उन्होंने वास्ते बराबर है कि बिला मैं फजाइल पे पढ़ना, मैं फजीलत का मैार पे पढ़ना। देखो तो सही कि हमने किस तरह बाजों को बाजों से अफजल बनाया है। कानून सारे वास्ते बराबर है, मेरे सामने कायनात का सब तो बड़ा कानून मेरे हाथ च, कायनात का सब तो बड़ा कानून ये भेजन वाला भी बेहै भे, ये लिया वाला भी बेहै भे, जिदे दिल से नाजो लिया भी बेहै भे, जिदे मुंह चो निकलिया वह भी बेहैब है, जे जिस हुण तक बचा के रखे वह भी बेहैब है, तो जोड़ा दोबारा आ रहा है वह भी बेहैब है। ये कानून है जोड़ा बेऐब कानून तो जो है जरा, देखो तो सही कि हमने किस तरह बाजों को बाजों से अफजल बनाया। एक कानून सारे वास्ते बराबर है, कदों सारे वास्ते बराबर है? एदू वड्डा कानून है कोई? बोलो जी है। इस कानून च लिखा है कि बंदा फौत हो जाए उसकी बीवी दूसरा निकाह इद्दत तो बाद कर सकती। मिसाल के तौर पर जो शादीशुदा बैठे हो असी फौत हो जाइए तो साड़ी बीवी इद्दत गुजार के दूसरा निकाह, बंदे इंज चुप किए जिम्मे अज ही सारे फौत हो चले। यार मैं मिसाल पे देना सिर्फ, चलो आप साहब को पूछ लो किबला बैठे ने आलम दीन ने मुफसर कुरान ने, पूछो क्या साड़ी सौजा बेवा होने तो बाद दूजा निकाह 3 महीने 10 दिन या 4 महीने 10 दिन बाद कर सकती, मुतलका हो जाए या बेवा हो जाए, कर सकती है कि नहीं? फिर तुम खुल गया उस गल ची। कई बंदे पर सोचते ने खोरे कितने करेगी की पा करते हो यार, छोड़ो पर अजे तो मारी जानत कर दी फिर आओ जी। बिस्मिल्लाह बाबा जी, लो जी आलम दीन और सैयद यही गल कर रहे हैं। इलम का भी अपना मुकाम है, सैयद होने का भी अपना मुकाम है। और कमाल है कि बड़े बड़े आलम दीन मैं सैयदा के सामने चुक के मिलते इस वास्ते वेखे ने, वो नजर कर गए हैं कि अल्लाह ने किस तरह बाजों को आए हाय बाजों से अफजल बनाया। बहुत शुक्रिया जनाब। इलम एक होता है उदू उत्ते एक होता है जिदा नाम सैयद होना। मेरे असीज दोस्तों एक कानून सारे वास्ते बराबर है, कदों बराबर है? जो आपस से बराबर उन्होंने वास्ते बराबर है। यह कुरान ये बिच ही लिखी है ना, एक कानून की शिक है कि साड़ी बीवी दूजा निकाह और साढ़े मरण तो यार बाद की हो गया जी, जदों तुहाडा डर लै जाएगा ना मौत का उदों मैं पढ़ांगा। बंदे तो मुक ही गए ने सारे, जेडे माड़े चंगे हसते ने पे सिर्फ गैर शादीशुदा पे हसते ने, जिन्हों में खतरा अजे कोई नहीं, तो बाकी सारे उका बस हो बैठे ने। मैं मिसाल सिर्फ दे बैठा। अच्छा जी चलो ठीक है, इतों की मैं गल नहीं करता। पाकिस्तान के अगर बंदे मर जाए उन्होंने बीवी दूजा निकाह कर सकती है? अल्लाह भाई तुम सारे अपने घर आबाद रखे, मैं कि बयाना। लेकिन एक गल पक्की है, कर सकती है, साड़ी भी कर सकती है, तुहाडी कर सकती है ना, कर सकती है। आ कानून एक दूजे के नाल बराबर करके लोगों मुगालत च पाण वाले रख कुरान ते हाथ। क्या मैं गल गलत कर रहा हूं? साड़ी कर सकती है, मुहम्मद दी नहीं कर सकती। बोलो की गल हुई है? सरकारे दो आलम दी जौजा दूसरा निकाह अबदन कभी भी नहीं कर सकती। अल्लाह फरमाता खबरदार खबरदार, तुम्हारा हक नहीं बनता कि तुम रसूल को तकलीफ दो,
کبھی بھی نہ سوچنا کہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کی بیوی سے ہم کوئی نکاح کا سوچیں بھی نہ. سورہ مبارکہ احزاب. اس طرح نبی کو تکلیف ہوتی ہے, نبی کو تکلیف نہ دو, نبی کو تکلیف نہ دو. شادی کیوں کر لیتی ہے؟ اس واسطے کہ سانو کی تکلیف. وہ جنہیں ماری جانا انہوں کی تکلیف, جنہیں ماری جانا انہوں کی تکلیف, جنہیں ماری جانا انہوں کی تکلیف. وہ یار جیسے ماری جانا انہوں کی تکلیف ہے. اگر نبی کو تکلیف ہوتی ہے تو مان نبی کل بھی زندہ تھا, نبی آج بھی زندہ ہے. یہ مطلب ہے قبر چ بھی نبی نو تکلیف ہوں. بولو کدی مدینے چاہو نا تو قبر رسول تے آیت لکھی کہ نبی کی آواز سے آواز کو بلند نہ کرنا. یہ مطلب ہے قبر پاک وچ بھی نبی نو تکلیف ہوں. بہت شکریہ. یہ مطلب ہے نبی دی زوجہ نال بعد چ سوچیے تو تکلیف ہوں. یہ مطلب ہے دماغ ٹھیک کم کرتا ہوئے تو تکلیف ہوں, دماغ ٹھیک نہ کم کرتا ہوئے تو تکلیف ہو. بس اینی ہوئی گل سی جی. اگر پیغمبر نو قبر تے وچ تکلیف ہوں, یہ مطلب ہے پیغمبر دا دماغ قبر چ بھی کم کر رہے ہیں. کیا بات ہے, بہت شکریہ جناب. اگر پیغمبر کا دماغ قبر میں کام نہیں کر رہا تو تکلیف کیسی؟ اگر پیغمبر نو قبلہ قبر دے وچ تکلیف ہوندی ہے ایدا مطلب ہے حضور دا دماغ مبارک قبر چ کم کر رہا ہے. خبردار, کافر کہہ کے گولی مارنا آسان ہے, دلیل دا جواب دینا مشکل ہے. اج دے دماغ تے موت اثر نہیں کرتی, بخار نال اونوں ہزیان کیسے ہو جائے. نبی دی زوجہ دوسرا نکاح یار نہیں کر سکتی, پھر قانون سارے واسطے برابر ہے جی؟ بولو جی, جلدی بولو. نہیں برابر جی. نبی واسطے قانون پھر ہو رہے, سارے واسطے قانون ہو رہے. اس سادات عزام دی تعظیم دے خلاف دلائل دین والے سن لین, سادات دی عزت دے خلاف دلائل دین والے سن لین اور فتح لیاون والے سن لین. ایک قرآن تے ادھر میں ہاتھ رکھنا, ادھر تو ہاتھ رکھ کے گل تے دس. یہ جا قانون سارے قانون نال نہیں ملتا, وہ دا خون سارے خون نال کیسے میں مالا. تمہیں جزائے خیر عطا فرما. دیکھو تو صحیح. شکریہ قبلہ. دیکھو تو صحیح کہ ہم نے کس طرح, بہت شکریہ, بعضوں کو بعضوں سے افضل بنایا ہے. تمہیں پتا ہے کہ فضیلت دا ایک معیار ہے. فضیلت علم دی بھی ہو سکتی ہے, فضیلت علم دی ہو سکتی ہے, کردار دی فضیلت ہے, گفتار دی فضیلت ہے. یہ جی فضیلت میں پڑھ رہا نسبی فضیلت, یہ خلاف بندے گلا کرتے ہیں. وہ آتے ہیں جی اتنے عملہ تو ہو گئے نبیڑے تو ذات کسے پوچھنی نہیں. یہ سنیا جی کہ نہیں؟ تمہیں کس آخیا سی عمل دے منکر ہاں جی؟ عملوں سے ہی ہو گئے نبیڑے. اللہ کے بروز ایسے برا نال برا نہیں سجھانا دینا. اللہ فرماتا میں پہچان ہی مکا چڑھنی برا مقاشن اڑ اتنے پڑھا ہو نہ اتنے کو نہیں ہو, کیونکہ پڑھاوا کی عادت ہوتی ہے. پرانے زمانے چوڑ لیں سر جب آدھے میرے پڑھا دے بھی دے. تھی ہوں سارے بڑے پیڑے ہو کے بیٹھے ہو, میں پکی گل پہ کر. جب پاکستان چیگا منڈی جانیا سن تو کی آتے سن میرے اے میرے پڑھا دے بھی دیں. یہ مطلب پڑھا واسطے بندے تگو دو کر دے. میں ٹیچر سا تو ایک پڑھا کن پڑھایا سا, دوجا پڑھا کے کن کا چھڈ دے مر جانے چھڈ دے. وہ چھڈے نہ, انہوں پتا سی سویرے میں سکول لے آنا تو نہیں نہ. وہ چھڈے نہ. میں کی گل ہے, میرا بھرا ہے یہ کی حالت کر چڑی ہے. آ کن منہ لال ہو گیا, کن ڈگن والے ہو گئے. ادو مجھے پتا لگا جی میں بھرا واسطے چوڑ بنے آئی دینا. ایویں بھرا کی سزا کی بھی تکلیف ہوں ہوں. اللہ فرماتا ہے بروز حشر میں بھرا نال بھرا سجھانا نہیں دینا. ایسا نہ ہو ایک جنت دیا تو آخے میرے بھرا کی بھی دو, ایک نو دوزخ وچ فرشتے کھڑ تے دوجا چاں چاں کرن لگ پیا او میرے بھرا نو کتھے لے چلے ہو, او میرے بھرا نو کتھے لے چلے ہو. من مولوی سارے بھرا مکنے نے کہ نہیں؟ تے جے قانون سارے واسطے برابر ہے تے نبی کیوں آکھیا یا علی انت اخی فی دنیا والا خیرا. اے علی تو دنیا میں بھی میرا بھائی ہے, آخرت میں بھی میرا بھائی ہے. یہ مطلب ہے دنیا میں ختم ہونے والے رشتے اور ہیں, محمد کے رشتے اور. صدقے جاواں, دیکھو تو صحیح. صدقے جاواں, ہم نے کس طرح بازوں کو بازوں سے
अफजल बनाया है।